سانپ بھی ہیں انہاں وچ بچھو بھی ہیں. میں پوچھیا اے جبریل جی میں آکھیا اے کون ہیں جنہاں دے پیٹ وچ سانپ بھی ہیں تے بچھو بھی ہیں؟ جبریل آدایا کا تیری امت دے او لوگ ہیں جڑے سود کھاندے بھی ہن سود دیندے بھی ہن. سن دے بیٹھے ہو کہ کہنا اللہ دا نام ہی وے سود کنے بچو سود دیو ہی نہ سود کھاؤ ہی نہ. چٹنی نال روٹی کھا لو پانی نال کھا لو. تہاڈا علی بھی تا پانی نال روٹی کھاندا ہا. او میاں میریاں بچیاں جڑیاں سن جاں بیٹھیاں وے تساں آدے میں نہیں میرے بھائی کی شادی پر 20,000 کی ساڑی ہونی چاہیے. بھاویں گھر والا سود دی گھن کے آوے تو گھر والے نو گناہگار نہ کر. تیری ساڑی ویکھاں یا سیدۃ النساء العالمین دا او لباس دیکھاں جڑے لباس نال بی بی دا انتقال ہویا ہے. حسین دی اما دے کرتے دے اوتے 18 سیدزادہ پیوند لگے ہوئے. حسین دی اما پیوند والا کرتا پا گئی. میری بچی تینوں کیوں طریقہ نہیں آیا؟ اللہ دا نام وے ایویں سن دے بجائے نعرے نہ لوائے ٹائم نہیں ہے. میرا نبی فرمیندا ہے میں ایسی جات گیاں میں ویکھیا اے کئی لوگ جنہاں دے سامنے حلال دا کھانا بھی لاتا ہے حرام دا بھی لاتا ہے. انہاں دے سامنے حلال دا بھی کھانا لاتے حرام دا بھی لاتے. او حلال والے پاسے نہیں ویندے او حرام والے پاسے ویندے. ایک بندہ بھی اگر تواڈے وچوں میری گل تے عمل کر لوے میرا رب رحیم میرے اوتے راضی ہو جاسی انہاں تے راضی ہو جاسی. وات سن لو اے نہ آکھے ملتان دا مولوی سپیڈ چا کیا سانو سمجھ نہ آئی. میرا نبی فرمیندا ہے ایک پاسے حلال دا کھانا بے پاسے حرام دا کھانا. حلال دا نہیں کھاندے حرام دا کھانن. میں پوچھیا ہے جبریل اے کون بدبخت؟ جبریل آدایا کا تیری امت دے او بدبخت جڑے نکاح والے عورتاں نال نہ بانے زنا والے پاسے توجہ کرنے ان اپنے بیوے دے حقوق پورے نہ کرنے ان زنا والے پاسے وینے ان. او میں پلو چاہ کے دعا بیٹھا کرے نا بھاویں جڑے مسئلہ کل بیٹھے ہو کلمہ نبی دا پڑھ دے ہو. اللہ کرے تواڈے وچوں زنا والا کوئی نہ بیٹھا ہوئے. اگر بیٹھا ہوئے تو انہوں واسطہ دینا. او زنا فنا ہے. میرا نبی فرمیندے دنیا نہ دار الجزائے نہ دار السزائے. زنا کرنے والا بندہ اس وقت تک نہیں مردا جب تک وہ دی عزت دا جنازہ نہ نکل جاوے عزت تار تار نہ ہو جاوے. اور میرا نبی فرمائندا ہے میں ویکھیا اور میرا عملی طور تے تجربہ ہی وے ساڈے ملتان وچ 11 پیٹرول پمپاں دا مالک مولانا صاحب ایک بندہ زنا وچ آیا. اج بھائی گلزار نمے اڈے جرنل بس سٹینڈ تے مونگ پھلیاں دی ریڑھی لئی کھڑا ہے اور او دی ریڑھی دے تلے لکھیا کھڑا ہے زنا فنا ہے زنا فنا ہے. اس جوانی نو جھلو میرے پترو میرے بھائیو. میرا لجپال نبی کتنا شان والا. او لوگو توانو کیا پتا میرا نبی لجپال نبی با کمال نبی ویکھ کے آیا. میں جاندا تواڈے کول یورو آ جاویں تواڈا دوستیاں ود ویندیاں تواڈے کنے انگلینڈ دا پاؤنڈ آ جاوے تواڈی دوستی ود ویندی ہے. تواڈے کنے امریکہ دا ڈالر آ جاوے تساں اپنی اوقات بھول ویندے ہو. گندے یار تواڈے نال ایویں چمبڑ وینن جویں مقناطیس لوہے نال چمبڑے. او صرف تواڈی دولت دے قبلہ پیاسے نو نہ تواڈو نال پیار نہیں کرنا. اے دولت تینوں ملی ہے تا غنی بن کے گزار. عرش دا خدا بھی راضی ہو سی فرش دا مصطفیٰ بھی راضی ہو سی. میں تواڈے بچے نو سمجھاون آیا بیٹھا. ایک تقریر وچ میں کیڑا کیڑا کچھ آکھاں کمی پیشی ہوے تا مینوں معاف کر دی وائے.
پیارے نبی کے پیارے امتیوں سے گزارش ہے، آپ ہمارے چینل کو سبسکرائب کیجئے، ساتھ والے بیل نوٹیفیکیشن کو بھی آن کیجئے تاکہ ہمارے چینل پر ہر اپلوڈ ہونے والی ویڈیو کا نوٹیفیکیشن آپ کو ملتا رہے۔ جزاک اللہ، شکریہ۔